یا اللہ جتنے مسلمان بھائی یاسین عبداللہ کے سالے تشریف لے آئے انہوں نے مکمل صحت عطا فرمائے. خاص کر صدیق عمر تے رب دا بہو احسان ہے. مدنی نال ویکھ لو لیٹے وچ مزار ہے. مدنی نال ویکھ لو سونگے وچ مزار گھن. سونے کملی والے دے او سونے رشتے دار گھن. اے شاگرد آپ دے آپ خود پڑھایا ہے. جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے. جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے. دین دے صحابہ پاک پکے ذمہ دار گھن. دین دے صحابہ پاک پکے ذمہ دار گھن. سونے کملی والے دے او سونے رشتے دار گھن. سونے کملی والے دے او سونے رشتے دار گھن. ایک جملہ اللہ نے میرے کو لکھوا دیتا محبت دے پیار والا. دین دی بقالی لائیاں جان دیاں بازیاں اللہ نے عطائیاں پھر جنتی شہزادیاں. دین دی بقالی لائیاں جان دیاں بازیاں اللہ نے عطائیاں پھر جنتی شہزادیاں. جنتی شہزادیاں صحابہ لئی جو بیٹھیاں کر کے خود سنگار گھن. سونے کملی والے دے او سونے رشتے دار گھن. سونے کملی والے دے او سونے رشتے دار گھن. بلا تاخیر میں دعوت خطاب دیتا ہوں وعدہ خوش الحال مقرر شیری بیان مداح صحابہ و اہل بیت حضرت مولانا قاری محمد الیاس مدنی صاحب کو. اس سے پہلے کہ مدنی صاحب کا خطاب شروع ہو میں مبلغ جامعہ تعلیم جامعہ کریمیہ اسلامیہ مولانا نعیم اللہ عتیق صاحب اگر میری بات سن رہے ہیں آواز سن رہے ہیں ان کی خدمت میں اپیل کروں گا کہ وہ بھی تشریف لائیں. مولانا نعیم اللہ عتیق صاحب. تو بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں قاری محمد اسماعیل قاری محمد الیاس مدنی صاحب کو کہ وہ اپنے مخصوص انداز میں صحابہ و اہل بیت کی مدح بیان کریں. قاری محمد الیاس مدنی صاحب. سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم. محبوب نبی دے نواسیاں دا شان نرالا ہے. محبوب نبی دے نواسیاں دا شان نرالا ہے. بڑا جنت دے شہزادیاں دا رتبہ آلہ ہے. ہیرے موتی انمول نے نانے دے باغ دے پھل نے. ہیرے موتی انمول نے نانے دے باغ دے پھل نے. خوشبوواں والے گل نے خوشبوواں والے گل نے. اے شان مقام عطایا اللہ تعالی. محبوب نبی دے نواسیاں دا شان نرالا ہے. دردی اکھ دے تارے زہرا دے راج دلارے. کی گالوں لیٹ ہو گئی تو میرا قصور تے نہیں یار. اچھی کہو سبحان اللہ. اللہ تعالیٰ جزائے خیر دے. او قاری نام اللہ عثمانی صاحب کہندے ہوندے نا بھی ایک کمپنی دے اپنے جملے نے. اے بھی کمپنی دے اپنے جملے نے. ذرا پیار کرنا تھوڑا اچھی کہو پھر سبحان اللہ. میں انشاءاللہ چھیتی تھوڑی جان چھڈاں گا. مینوں احساس ہے بھی گرمی بھی ہے پونڈیاں بھی بڑیاں نے تے تسی تنگ بھی بڑے. آؤ توجہ کرے. ہے دردی اکھ دے تارے زہرا دے راج دلارے. مدنی نو بہت پیارے آقا نو بہت پیارے. حسنین دا جگ وچ ہویا بڑا بول بالا ہے.
محبوب نبی دے نواسیاں دا شان نرالا ہے ابو بکر جنہاں نو چاوے سونا عمر بھی سینے لاوے ابو بکر جنہاں نو چاوے سونا عمر بھی سینے لاوے عثمان بھی صدقے جاوے عثمان بھی صدقے جاوے ایویں جھوٹ بولیندا لوگو اے رافض کالائے ایویں جھوٹ بولیندا لوگو اے رافض کالائے محبوب نبی دے نواسیاں دا شان نرالا ہے او میرا حسن سونا سردارے حسین دلاں دا قرارے میرا حسن سونا سردارے حسین دلاں دا قرارے سنو دعاں دے نل پیارے سنو دعاں دے نل پیارے الیاس نبی دی آل دا دیوانہ متوالا ہے محبوب نبی دی نواسیاں دا شان نرالا ہے بڑا جنت دے شہزادیاں دا رتبہ آلہ ہے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے تمام ان احباب واسطے دعا گو ہاں جنہوں نے آج دے اس پروگرام واسطے اہتمام و انتظام کیتا مسجد دی انتظامیہ محترم مولانا حفیظ الرحمن عاصم صاحب اور محترم بھائی رانا حفیظ اللہ صاحب بھائی نفیس الرحمن صاحب رانا ذوالفقار صاحب بھائی عمیر محمدی صاحب تسی جنہیں احباب تشریف فرما ہو اللہ تمام دی محنت محبت اپنی بارگاہ عالیہ قبول فرما لے صحابہ اور اہل بیت اعظام رضوان اللہ علیہ مجمعین دے حوالے نال ساڈے موجودہ معاشرے تین قسم دے گروہ نے پہلا گروہ روافض دا گروہ ہے جڑے اہل بیت دی محبت دا دم بھر دے نے مگر اس آڑ اندر صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین مندہ بول دے دوسرا گروہ ناسبیاں دا گروہ ہے جڑا صحابہ دی محبت دا دم بھردا ہے اور نبی پاک علیہ السلام دے اہل بیت نال بغض رکھدا ہے حضور دے نواسیاں نال عداوت رکھدا ہے یہ دونوں ہی گمراہ پارٹیاں دونوں تو بچو صحابہ دے ایمان تے شک کر کے بھی بندے دا بیڑا غرق ہو جائے گا اور اہل بیت نال عداوت رکھ کے بھی بندے دا بیڑا غرق ہو جائے گا چونکہ ان دونوں دی محبت ساڈے ایمان دا حصہ ہے اور ساڈے تے فرض ہے لہذا دونوں نال محبت ضرور میں اللہ دی توفیق و رحمت دے نال اے علل اعلان اور ڈنکے دی چوٹ تے تواڈے سامنے بات رکھنا چاہنا میری جماعت دا میرے مسلک دا نہ رافضیاں نال کوئی تعلق ہے تے نہ ناسبیاں نال کوئی تعلق ہے اللہ دی رحمت دے نال اسی صحابہ نال بھی محبت کرنے ہیں اور حضور دے گھرانے نال بھی محبت کرنے صحابہ دی محبت بھی ساڈے ایمان دا حصہ ہے اور اہل بیت دی محبت بھی ساڈے ایمان دا حصہ ہے تیسرا گروہ اہل حق دا گروہ جڑا صحابہ نال بھی پیار کردا ہے اور اہل بیت نال بھی پیار کردا ہے تے ساڈا تے اعلان ہے میں اکثر کیا کرنا صحابہ ساڈی اکھ دے تارے نے تے اہل بیت سانو جان تو بھی پیارے اسی تے بھائی دونوں نال پیار کرنا ہے سانو اسی ڈنڈی نہیں مارتے سانو پتہ ہے جن نے ڈنڈی ماری انہوں ڈنڈے بڑے پینے اسی ڈنڈی نہیں مارتے اسی دونوں نال پیار کرنا لہذا عظمت صحابہ دے حوالے نال پہلے تواڈے سامنے گفتگو ہو چکی آج میں نبی پاک علیہ السلام دے گھرانے دے حوالے نال اہل بیت دے حوالے نال اور بالخصوص اہل بیت دے اس خوبصورت گلدستے دے وچوں دو پھلاں دا ذکر کرنا چاہنا حسنین کریمین رضوان اللہ علیہ مجمعین دی عظمت اور شان انہاں دے فضائل اور انہاں دی محبت اور انہاں دی محبت دے فوائد اس حوالے نال چند معروضات تساں احباب دے سامنے رکھاں گا تسی انتہائی توجہ نال ہمت انگوش ہو کے محبت و پیار نال سماعت فرماؤ اللہ رب العالمین نے اعلان فرمایا
خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے اللہ رب العالمین فرما دینے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا مولا کریم فرما دینے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ فرما دینے اے میرے نبی دے گھر والیو اے میرے نبی دے اہل بیت میں رب دا ارادہ ہے تانوں پاک کر دین دا اللہ تعالی تانوں طہارت نال نوازنا چاہندے نے رب العالمین پاکیزہ زندگی عطا کرنا چاہندے نے اہل بیت نو حضرات محترم غور کریا جی توجہ کریا جی اے جڑا لفظ اہل بیت ہے دو جملیاں دا مرکب ہے اللہ اکبر ایک جملہ اہل دوسرا جملہ بیت اہل دمانی والے بیت دمانی گھر اہل بیت یعنی گھر والے اس ایس کو مراد میرے نبی دے گھر والے نے نبی پاک دے اہل بیت نے نبی پاک دے اہل بیت پتہ ہے کون نے حضرات زیبکار توجہ کرے آجے غور کرے آجے نبی پاک دے اہل بیت دیاں تین قسمہ نے تین قسمہ بیتی قسم میرے پیغمبر دیاں بیویاں اہل بیت نے نبی پاک دی ازواج مطہرات اہل بیت نے اللہ اکبر انہاں دا اہل بیت دے اندر ہونا قرآن پاک دی اس آیت نو دلیل بنایا جائے گا نبی پاک دیاں بیویاں ساری اہل بیت نے اس ایت کریمہ اندر اگر تسی حقیقی نظرہ دڑا کے بیٹھو اس ایت مبارکہ دے اندر اللہ تعالی نے اہل بیت آکھے ہی نبی پاک دیاں بیویاں ہوئے لہذا کوئی بندہ تانوں آکھے کہ پیغمبر دیاں بیویاں اہل بیت دے اندر نہیں انہوں ایتا پڑھ کے سنایا کرو میں پڑھن لگا دو ایتا توڑے سامنے تاکہ بات نکھر کے سامنے آ جائے اللہ فرما دینے یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبه مرض قلنا قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا اللہ رب العالمین نے ان آیتاں اندر میرے پیغمبر دیاں بیویاں نو مخاطب کیتا ہے سادہ جا ترجمہ کراں تاکہ بات سمجھ آ جائے اللہ فرماتے ہیں یا نساء النبی لستن کا احد من النساء فرمایا میرے نبی دیو بیویو میرے پیغمبر دی ازواج مطہرات تسی عام عورتاں دی طرح نہیں ہے تہاڈا مقام بڑا اونچا ہے بڑی عظمت تے شان بڑی اونچی ہے جویں تہاڈا مقام آتا ہے اونج تہاڈا کردار بھی آتا ہونا چاہیے کہ اللہ تربیت فرما رہے ہیں میرے پیغمبر دیاں بیویاں نو نصیحت کی جا رہی ہے فرمایا پیغمبر دیو بیویو جدوں تہاڈے دروازے تے کوئی آن والا دستک دے نا تے تسی اونوں جدوں پوچھنا ہے بھی کون آیا ہے تے نرم لہجہ استعمال نہیں کرنا میٹھی زبان استعمال نہیں کرنی ہو سکتا ہے جڑا بندہ دروازے تے آیا او دے دل وچ کوئی برائی پائی جاندی ہوے کوئی بیماری پائی جاندی ہوے او دی بیماری وچ اضافہ ہو جائے
ہے میٹھے بول تواڈے اونوں جناب حضرات محترم او دے دل دے اندر شیطانی وسوسے نہ لے آون فرمایا جدوں بولنا ہے ذرا سخت لہجے نال بولنا ہے اللہ اکبر لہجہ سخت ہونا چاہیے ہے انداز چنگا ہونا چاہیے ہے وقلنا قولا معروفا اچھی انداز نال گفتگو کرنی ہے اگے اللہ فرماتے ہیں وقرنا فی بیوتکنا ولا تبرجنا تبرج الجاہلیت الاولی فرمایا دنیا کائنات دے لوگوں اللہ میرے نبی دیاں بیویاں نو درس دے رہے ہیں فرمایا پیغمبر دی ازواج مطہرات تسی گھر دی چار دیواری وچ رہیا کرو اگر تانوں باہر آنا پہ جائے نہ مجبوری دے نال پھر تبرج نہ کریا کرو اللہ اکبر سمندری دے باسیو پتہ ہے تبرج کینوں کہندے نے ہار شنگار کر لینا سرخی پاؤڈر لگا لینا پدیبا پا لینا فٹنگ والے کپڑے پا لینا پھر بردہ بازار دے اندر آ جانا اینو تبرج بولیا جاندا ہے اللہ فرماتے نے پیغمبر دیو بیویو گھر دی چار دیواری وچ رہنا ہے اگر باہر آنا پہ جائے پھر جاہل عورتاں دی طرح تبرج کر کے نہیں آنا بلکہ اپنی زینت نو چھپا کے آنا ہے اپنے وجود نو ڈھک کے آنا ہے چادر دے اندر اگے اللہ فرماتے نے وَأَقِمْنَ الصَّلَاةَ نماز پڑھنی ہے نماز کی پابندی کرنی ہے اگر میری بہنہ میری گل نو سنتی پئی ہے غور کر ایک گل تے اللہ نبی پاک دیاں بیویاں نو حکم پیا دیندا ہے پیغمبر دیو بیویو نماز ضرور پڑھنی ہے میری بہنہ تم ہی پڑھیا کر نبی دیاں بیویاں نو معاف نہیں تینوں کتوں معاف ہے وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ فرمایا زکات ادا کرنی ہے وَآتِينَ اللَّهَ وَرَسُولَهُ اللہ تے اللہ دے رسول دی تابعداری کرنی ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اللہ فرماتے نے اے پیغمبر دیو بیویو اے جنہ تانوں درس دیتا گیا ہے جنہ تانوں واعظ کیتا گیا ہے ساریاں تربیت دیاں گلاں پتہ ہے کیوں کیتیاں گئیاں نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ رب العالمین فرماتے نے کیونکہ اللہ دا ارادہ ہے تنوں پاک کر دین دا اللہ تنوں طہارت نال نوازنا چاہندے نے پتہ لگیا اس ایت کریمہ اندر اللہ نے آکھی میرے نبی پاک نبی دیاں بیویاں نو اہل بیت مگر حضرات محترم تھی بس نہیں کدیاں میرے نبی دیاں بیویاں اہل بیت نہیں میرے پیغمبر دیاں بیٹیاں بھی اہل بیت نے آپ دی اولاد اہل بیت نبی پاک علیہ السلام نو اللہ نے 3 بیٹے عطا کیتے تینے بچپن وچ وفات پا گئے اللہ نے 4 بیٹیاں عطا کیتیاں سیدہ زینب سیدہ رقیہ سیدہ ام کلثوم سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر دیاں 4 بیٹیاں 4 اہل بیت نے 4 عظمت والیاں نے 4 شان والیاں نے انہاں دی اولاد اہل بیت سارے عظمت والے نے اللہ اکبر حضرات محترم تے تیسرے نمبر تے نبی پاک دے قریبی رشتہ دار جڑے ایمان لے کے آئے آل عقیل بھی اہل بیت نے آل جعفر بھی اہل بیت نے آل علی بھی اہل بیت نے آل عباس بھی اہل بیت نے آل امیر حمزہ بھی اہل بیت نے میرے پیغمبر دیاں پھوپھیاں جڑیاں ایمان لے آئیاں انہاں دیاں اولاد اہل بیت نے جنہاں تے اللہ نے صدقہ حرام کر دیتا ہے یہ سارے اہل بیت نے سارے دا احترام کرنا ہے سارے دی عزت کرنی ہے سارے دی قدر کرنی ہے کیونکہ پاکاں دا گھرانہ ہے یہ عظمت والیاں دا گھرانہ ہے یہ جڑا گلدستہ میں پیش کیتا ہے تواڈے سامنے اہل بیت دا حضرات محترم دے وچوں 2 پھلاں دی گل تانوں سناواں جنہاں نوں حسنین بولیا جاندا ہے رضی اللہ تعالی عنہما حضرت حسن اور حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہما دا ذکر ہندی شہزادے نے بڑی عظمت شان والے نے توجہ کریا جے غور کریا جے میں اس بندے نوں پیغام دینا چاہنا وا اس نسبی نوں پیغام دینا چاہنا جڑا جدوں اٹھدا ہے تے میرے حسین تے جرا کرن لگ جاندا ہے حضرت حسین دے بارے بکواس کرن لگ جاندا ہے کوئی اٹھدا تے کہندا لو جی حضرت حسین کوفے لین کی گئے سن کوئی اٹھیا تے کہندا لو جی دنیا دے لالچ واسطے گئے سن اوے زبان بند کریا کر
میرے پیغمبر دے نواسے دے بارے ادا سرائی نہ کریا کر لیکن پتہ نہیں حسین کون ہے اللہ فرماتے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا حضرت حسین اس خاندان دا چشم و چراغ جس گھرانے نو اللہ نے پاک کر دیتا ہے سمندری باڑے ہو مینوں نے اس گل دا جواب دیا جے یار اس جوان دے دل وچ دنیا دا لالچ کیویں آ جائے گا جنوں اللہ نے پاک کیتا ہوئے جنوں رب نے پاک کر دیتا ہے اون دے دل وچ دنیا دا لالچ کتھوں آئے گا اور ایک جملہ بولن لگا جڑا سمندری والے ہو تانوں ستیاں پیا بھی یاد آئے گا فقیر دا ایمانداری نال دس اس جوان نو دنیا دی چودھر دی لوڑ ہی کیڑی ہے جنوں اللہ جنت دا چودھری بنایا ہے جنوں اللہ جنت دا نواب بنا انہوں کیڑی دنیا دی چودھر دی لوڑ ہے لہذا گلہ نہ کریا کر پیار کریا کر اسنین دے نال اللہ اکبر رسول نانا بابا لیے اجے بھی پوچھنے حسین کیے اجے بھی پوچھنے حسین کیے ماں حسین دی آقا دی دھیے اجے بھی پوچھنے حسین کیے اجے بھی پوچھنے حسین کیے حسین گودے نبی چپلیا حسین راہ نبی تے چلیا حسین راہ نبی تے چلیا اہل بیت دا او سونا جیے اجے بھی پوچھنے حسین کیے اجے بھی پوچھنے حسین کیے حسین صبران دا غاری حسین سونا قرآن دا کاری حسین سونا قرآن دا کاری سب کچھ لٹا کے نہ کیتا سیے اجے بھی پوچھنے حسین کیے اجے بھی پوچھنے حسین کیے اللہ اکبر انہا شہداتیاں دی عظمت تو سمجھو اللہ آقا فرماتے نے الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ اللہ نے میرے انہا شہداتیاں نو جنتی نوجوانہ دا سردار بنایا ہے انہا شہداتیاں نال پیار کرنا ہے اگر سمندری باڑے ہو تسی انہا شہداتیاں نال سچا پیار کرو گے تے پتہ تنوں کی فوائدہ سنون گے پہلا فائدہ سماعت فرماؤ حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میں نبی پاک علیہ السلام نال ملاقات کرنا واسطے آیا میں آقا دے دروازے تے آ کے دستک دیتی سردی دا موسم ہے کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنے وجود ایک چادر اوڑھی ہوئی ہے اللہ اکبر انج نبی پاک علیہ السلام نے دروازہ کھولیا میں اللہ دے نبی نال گلاں کرن لگ گیا اچانک میں غور کیتا چادر ہلدی پئی ہے ایویں جویں چادر کوئی چیز حرکت کرتی ہوئے تے میں پوچھیا سونیا محبوبہ میں قربان جاواں اللہ دے نبی جی چادر وچ کیڑی چیز چھپی ہے تے نبی پاک علیہ السلام نے انج کر کے بکڑ نو کھولے آئے میرے پیغمبر نے چادر نو کھولے آئے میں کی ویکھنا وا انج نبی پاک دے نواسے نبی پاک دے سینے نال لپٹے ہوئے نے میرے پیغمبر نے گل نال لگے ہوئے تے اللہ دے نبی کدی انہاں نو چومدے نے کدی میرے پیغمبر انہاں نو سونگدے نے پیار کردے نے تے آقا فرماتے نے اسامہ اے میرے بیٹے نے اے میری بیٹی دے بیٹے نے اور مینوں بڑے پیارے نے تے نال ہی میرے کریم آقا آسمان مل نظراں اٹھاندے نے تے آقا فرماتے نے اللہ سونیا مینوں حسنین نال بڑا پیار ہے اللہ مینوں حسنین نال بڑی محبت ہے اے مولا کریم تم ہی انہاں نال پیار فرما تم ہی انہاں نال محبت فرما اللہ سونیا جڑا میرے نال شہزادیاں نال پیار کرے تو اودے نال بھی پیار فرما اللہ تو اودے نال بھی محبت فرما سمندری والے او پتہ لگا جڑا انہاں شہزادیاں نال پیار کردا ہے اودے نال میرا اللہ بھی پیار کردا ہے میرا اللہ بھی محبت کردا ہے لہذا رب دا محبوب بننا چاہنا ہے حسنین نو اپنا محبوب بنا لے اللہ دا پیار حاصل کرنا چاہنا ہے حسنین نال محبت کرنے والا بن جا اللہ اکبر دے تے بے شمار حدیثاں موجود نے ایک دن میرے نبی جناب حسن مسجد نبی دے
اندر سینے لا کے فرماندے نے اللہ مینوں حسن نال بڑا پیار ہے تو ہی دے نال پیار کر جڑا حسن نال پیار کرے اللہ تو دے نال پیار کر کتے مدینے دے بازار اندر میرے پیغمبر جناب حسین رضی اللہ تعالی پکڑ لیندے نے یا آقا فرماندے نے حسین منی وانا من الحسین فرمایا لوگوں حسین میرے وچوں ہے میں حسین وچوں ہاں کی مانا حسین میرا ہے میں حسین دا حسین میرے نواسیاں وچوں ایک نواسا ہے اللہ جڑا میرے حسین نال پیار کرے تو اندے نال پیار کر جڑا حسین نال محبت کرے تو اندے نال محبت کر اللہ اکبر پتہ لگیا حسنین دی محبت اللہ دی محبت دا ذریعہ ہے حسنین دا پیار اللہ دے پیار دا ذریعہ ہے لہذا انہاں شہزادیاں نال محبت کرنی ہے اللہ اکبر حسنین نال محبت کرن دا دوسرا فائدہ پتہ ہے کی ہوئے گا میرے پیغمبر حسنین نال بڑا پیار کرتے سن میرے نبی دا طریقہ انہاں شہزادیاں نال محبت کرنا یعنی میرے نبی دی سنت انہاں شہزادیاں نال محبت کرنا تو انہاں شہزادیاں نال پیار کرے گا تینوں سنت رسول دا اجر لبے گا تے میرے نبی دی سنت دا اجر پتہ کی ہے آقا فرماتے نے من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ فرمایا لوگوں جڑے بندے نے میری سنت نال پیار کیتا ہویا انہیں میرے نال پیار کیتا تے جنہیں میرے نال پیار کیتا کان معی فی الجنہ وہ بندہ جنت وچ میرے نال ہوئے گا اور میرا پڑوس عطا کیتا جائے گا اور سونے حسنین نال پیار کریا کر اللہ جنت بھی دے گا نبی پاک دا پڑوس بھی دے گا میرے نبی نو انہاں نال بڑا ہی پیار سی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے انج نبی پاک علیہ السلام دے شہزادے نمازے اللہ اکبر نماز دی حالت اندر میرے پیغمبر دی کمر اتے چڑھ جاندے تے اللہ دے نبی سجدہ طویل کریا کر دے اللہ اکبر ایک دن حضور نے نماز پڑھائی شہزادیاں کمر تے چڑھ کے نبی پاک علیہ السلام نو پریشان کیتا نماز تو فارغ ہوئے نے صحابہ کہنے لگے اللہ دے نبی جی نہ بڑا تن تنگ کیتا ہے سانو بڑا وسینہ دی امی نو دے کے آئیے تے آقا فرماندے نے نہ انہاں نو کچھ نہ آکھو کھیلن دیو میرے شہزادیاں نو صحابہ مینوں انہاں نال بڑا ہی پیار ہے تسی وی انہاں نال پیار کرو تے نال آقا فرماندے نے لوگو جنے میرے نال شہزادیاں نال پیار کیتا اونے میرے نال پیار کیتا تے جنے نال شہزادیاں نال بغض رکھیا اونے میرے نال بغض رکھیا حضرات محترم پتہ لگیا نبی پاک دا پیار نے شہزادے اللہ دے نبی نو بڑے محبوب نے شہزادے توجہ کریا جے غور کریا جے ایک دن نبی پاک علیہ السلام جمعہ دا خطبہ ارشاد فرما رہے نے تے انج نبی پاک دے شہزادے جڑے نے انہاں نو والدہ محترمہ نے تیار کیتا سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نے تیار کیتا اج بچیاں نو غسل کرا کے سونے جوڑے پوا کے اللہ اکبر سرما لا کے خوشبو لا کے این شہزادیاں نو ماں نے تیار کر دیتا ہے امی جی کدھر نو جانا ہے فرمایا پتر میں تانوں تیار کر دی پئیاں اللہ اکبر اج میں ماواں بہناں نوں درس دیاں گا بھائیو پیغام پہنچایا جے گھراں دے اندر اج بھی تے ماواں بچے تیار کر دیاں نے اوے بڑا سیدہ فاطمہ دے نام دے قصیدے پڑھ دیو سیدہ فاطمہ دے نام دے نعرے مار دیو کدی سیدہ فاطمہ دی سیرت تے بھی غور کریا کر سیدہ فاطمہ دے کردار تے بھی غور کریا کر سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا بچے تیار کیتے اج دیاں ماواں بھی تیار کر دیاں نے امی کتے جانا ہے پتر آپا سیل میں فلم ویکھن واسطے جانا ہے امی کتے جانا ہے آپا فلاں دی شادی دے فنکشن وچ جانا ہے امی کتے جانا ہے آپا بیٹا فلاں جگہ تے پارک کے سیر کرن واسطے جانا ہے سیدہ فاطمہ بچے تیار کیتے امی کتے جانا ہے پتر کتے جانا ہے آپا مسجد نبوی وچ جانا ہے آپا جمعہ پڑھن واسطے جانا ہے جاؤ میرے شہزادیو نالے نانا دی مسجد وچ جا کے جمعہ پڑھ کے آؤ نالے نانے دا دیدار کر کے آؤ اللہ اکبر کی پتہ لگیا اہل بیت دا وتیرہ ہے اپنی اولاد نو مسجداں نال جوڑنا اہل بیت دا وتیرہ اپنی اولاد نو اللہ دے گھر وال منسلک کرنا رب دے گھر کلانا اسی جناب سکول ایک دن بچہ نہیں جائے باپ نے بھی ڈانٹیا ماں نے بھی ڈانٹیا بھرا بھی غصے ہوئے تے مسجد مہینہ ہو گیا نہیں آندا انہوں پوچھدا ہی کوئی نہیں اہل بیت اپنے اولاد نو اپنے بچیاں نو اللہ دے گھراں ول ٹور دے سن دین نال منسلک کر دے سن اوے میرے بھائیو اپنی اولاداں نو دین نال جوڑ لو خدارا ایسا نہ ہوئے تسی مر جاؤ تے انہاں نو نماز جنازہ دی دعا ہی کوئی نہ آندی
اپنی اولاداں دین نال منسلک کرو اہل بیت دے وتیرے تے غور کرو بچیاں نو مسجد دے اندر گلایا تے بچے جڑے نہ جناب اللہ اکبر کڑتے لمبے نے زمین تے گر جاندے میرے پیغمبر نو ایڈے پیارے شہزادے اللہ اکبر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ویکھیا نا انہاں بچیاں دی محبت اندر میرے نبی نے خطبہ چھڑ دیتا میرے پیغمبر نے منبر چھڑ دیتا او جاؤ کوفیو زمانے دیاں دھمتاں کھٹ لیں گے میرے نبی دے نمازے تے ظلم کر کے جڑے نمازے دا گرنا میرے نبی نو چنگا نہیں لگدا پیاسا رہنا تے بھوکا رہنا نبی پاک نو چنگا نہیں لگدا اسی میدان کربلا اندر میرے نبی جو اس نمازے نو ذبح کر چھڑیا ظالمو دنیا دیاں دھمتاں آخرت دیاں لعنتاں کھٹ لئیاں جے میرے پیغمبر نے چکیا انہاں شہزادیاں نو چومیا انہاں شہزادیاں نو سنگیا انہاں شہزادیاں نو منبر تے لے کے آئے یا فرماندے نے سچ کے رب دے قرآن نے مال تے اولاد بندے نو فتنے وچ مبتلا کر دے نے یعنی میرے نبی دا ایڈا پیار نہ شہزادیاں نے ایڈی محبت نہ شہزادیاں نال مسند احمد دی روایت ہے صبح صبح دا ٹائم فجر تو بعد اللہ دے نبی چلتے چلتے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دے گھر اندر آئے یا فرماندے نے فاطمہ میرے شہزادے کتے نے میرے بچے کتے نے تے سیدہ فاطمہ کہن لگی اللہ دے نبی جی بابا جی وہ بچے تے ہونے اپنے ابو دے نال باہر نو چلے گئے نے اللہ دے نبی پیچھے پیچھے چلے گئے دیکھیا حضرت علی لکڑیاں کٹتے پے نے شہزادے کھیلتے پے نے اللہ دے نبی تھوڑی دیر انہاں کھیلے پیار کیتا کیا کا فرماندے نے علی جی کنی ایک دیر لگ جائے گی بس سونیا میں لکڑیاں بنا لیاں نے ہنے کرے چلے جانا ہے اللہ دے نبی فرماندے نے علی یار جلدی چلا جاویں سونیا گل کیے ویکھیا جے میرے نبی دا پیار انہاں دے نال محبت انہاں دے نال آقا فرماندے نے علی پیاریا علی سونیا گل سننا او ویکھے نا سورج نکلدا آندا ہے تے اے سورج چڑھ گیا کتے میرے شہزادیاں نوں گرمی نہ لگ جائے اللہ اکبر میرے شہزادیاں نوں دھوپ نہ لگ جائے سمندری والیا جویں باپ کہندا ہے اللہ سونیا میری اولاد نوں تتی ہوا بھی نہ لگے ماں کہندی اللہ جتنے دکھ آن میرے تے آ جاون میرے بچیاں تے کوئی دکھ نہ آوے اللہ دے نبی نوں ایڈے پیارے شہزادے کتنی محبت میرے پیغمبر نوں انہاں شہزادیاں نال لہذا تو ہی پیار کریا کر تو ہی محبت کریا کرے نہ شہزادیاں دے نال دوسرا فائدہ یہ ہوئے گا کہ سنت رسول تے عمل ہوئے گا اللہ جری عظیم عطا کرن گے تیسرا فائدہ انہاں شہزادیاں نال محبت تے پیار دا پتہ کیے اگر تو انہاں شہزادیاں نال پیار کرے گا اللہ تعالیٰ تیرا انجام چنگا کرن گے انہاں شہزادیاں دی محبت انجام سونا ہوئے گا انہاں شہزادیاں دا تیرے دل وچ بغض آ گیا انجام بڑا پیڑا ہوئے گا اللہ اکبر زمانہ صحابہ کردا ہے آج زمانہ صحابہ دے ترانے بولدا ہے آج زمانہ صحابہ دی محبت بیان کردا ہے اللہ اکبر کیونکہ محبتاں کردے سن حضور دے کرانے نال پیار کردے سن حضور دے کرانے نال اے ایویں جھوٹ بول دے جے جھوٹیاں طریقہ نہیں پھر دے جے جڑے آندے نے صحابہ نوں اہل بیت نال پیار نہیں سی صحابہ نوں اہل بیت نال محبت نہیں سی غلط بیانی کر دے جے مینوں ایمان نال دس سمندری دے رہن والیا جڑے میرے نبی دے جان نثار میرے پیغمبر دے ہتھاں نال لگن والا پانی زمین تے نہیں سٹی کر دے او میرے نبی دے شہزادیاں نال کیویں ظلم کرن گے جڑے میرے نبی دی زبان وچوں نکلن والے لفظ نوں زمین تے نہیں سجان دے او میرے پیغمبر دے شہزادیاں نال کیویں ظلم کرن گے ایویں جھوٹیاں کہانیاں تے جھوٹے کیتے نے رب دا قرآن کہندا ہے رحما بینہم پیار سی آپس اندر محبت سی آپس دے اندر صحابہ نو لہذا صحابہ تے شک نہ کریا کر صحابہ نے پیار کریا کر اور صحابہ تے اہل بیت دی محبت تے غور کریا کر اگر توجہ کرو میں تواڈے سینے ٹھہرا شک نہ کر صحابہ تے حق چار یار گھن شک نہ کر صحابہ تے حق چار یار گھن سونے کملی والدے او سونے رشتہ دار ہیں شک نہ کر صحابہ تے حق چار یار ہیں سونے کملی والدے او سونے رشتہ دار ہیں سونے کملی والدے او سونے رشتہ دار ہیں روحما بینہم پڑھ درا قرآن وچ ایڈی شان والیاں دے شک نہ کر ایمان وچ ایڈی شان والیاں
والیاں دے شک نہ کر ایمان وچ تیرے وصال نال نال وقت گئے گزار گھن سونے کملی والے دے او سونے رشتہ دار ہیں سونے کملی والے دے او سونے رشتہ دار گھن کل صحابہ جنتی گھن ساڈا اے ایمان گئے خاص کر صدیق عمر تے رب دا بہوں احسان ہے خاص کر صدیق عمر تے رب دا بہوں احسان ہے مدنی نال ویکھ لو لیٹے وچ مزار ہے مدنی نال ویکھ لو سونگے وچ مزار گھن سونے کملی والے دے او سونے رشتہ دار گھن اے شاگرد آپ دے آپ خود پڑھایا ہے جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے دین دے صحابہ پاک پکے ذمہ دار گھن دین دے صحابہ پاک پکے ذمہ دار گھن سونے کملی والے دے او سونے رشتہ دار گھن سونے کملی والے دے او سونے رشتہ دار گھن ایک جملہ اللہ نے میرے کو لکھوا دیتا محبت دے پیار والا دین دی بکالی لائیاں جان دیاں بازیاں اللہ نے عطائیاں پھر جنتی شہزادیاں دین دی بکالی لائیاں جان دیاں بازیاں اللہ نے عطائیاں پھر جنتی شہزادیاں جنتی شہزادیاں صحابہ لئی جو بیٹھیاں کر کے خود سنگار گھن سونے کملی والے دے او سونے رشتہ دار گھن سونے کملی والے دے او سونے رشتہ دار گھن صحابہ پیار کر دے سن اہل بیت دے نال اسنین دے نال ایڈیاں دو چار مثالاں دے کے بعد نو ختم کرنا وا بخاری شریف اندر روایت ہے سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں لوگوں مینوں اللہ دی قسم ہے مینوں اپنے خاندان اپنے قبیلے اپنے گھرانے نال اس نے سلوک کرنا ایڈا چنگا نہیں لگدا جتنا نبی پاک دے گھرانے نال اس نے سلوک کرنا چنگا لگدا ہے نیکی کرنا چنگا لگدا ہے اے پیار نہیں تے اور کیے اے محبت نہیں تے اور کیے دوسری حدیث بھی صحیح بخاری اندر اے جسد دی نماز دا وقت ہے حضرت ابو بکر نے نماز پڑھائی میرے علی نے پیچھے نماز پڑھی اے نبی پاک دے دونوں یار کٹھے مسجد نبی وچوں نکلے ایمانداری نال دسنا جڑا ہوندا ہے عداوتاں سن آپس دے اندر یار عداوت ہوے تے بندہ اون دے پیچھے نماز پڑھیا کردا ہے کدی نہیں پڑھیا کردا نماز مجبوری نال پڑھ لے تے بندہ نال پاں چ پا کے ہاتھ تے چت پا کے تے نہیں چلیا کردا اوے دشمن دے تے بندہ محلے وچوں نہیں لنگدا اے تے کٹھے یار مسجد نبی وچوں باہر پہ جاندے نے کی پتہ لگیا رحما بینہم اللہ اکبر کے بڑے حضرت حسن بن علی رضی اللہ تعالی بچیاں دے نال کھیل دے پہنے تے میرے صدیق اکبر نے چک لیا جنتی شہزادے نوں پیار کیتا تے حضرت ابو بکر فرماتے نے فدا کا بھی یا حسن حسن میرا ابو تیرے تے قربان ہوئے حسن میری جند تیرے تے قربان ہوئے تو مینوں بڑا ہی پیارا ہے تے نال فرماتے نے علی جی اے جڑا تہاڈا لفتے جگر حسن ہے اے دا چہرہ تہاڈے نال نہیں ملدا اے دا چہرہ میرے سونے کملی والے نال ملدا ہے اے دا چہرہ نبی پاک نال ملدا ہے اے پیار نہیں تے اور کیے محبت نہیں تے اور کیے حضرت عمر رضی اللہ عنہ دی گل سناواں حضرات محترم حضرت عمر نے ایک مرتبہ لوگاں نو جناب وظیفے دین دا ارادہ بنا لیا اپنے منشی نو بلایا فرمایا لوگاں وظیفے تقسیم کرنے نے انہاں دی ترتیب لانا فرمایا سنیو پہلے کناں دا نام لکھا فرمایا پہلے اہل بدر دے نام لکھنے نے تے کہن لگا جناب عمر جی وقت دے خلیفہ بھی بدر دے اندر بھی تسی شامل تے پہلا نام تہاڈا لکھ دینا وا پیار حضرت عمر دے اہل بیت نال فرماتے نے نہیں پہلے میرا نام نہیں لکھنا نبی پاک دے گھرانے والے دا نام لکھنا ہے اہل بیت دا نام لکھنا ہے لکھے گئے نام ترتیب لگ گئی حضرت عمر دا پیار شہزادیاں نال آپ نے حسنین نو ہی نہیں وظیفے جاری کیتے جن اہل بدر والے نو جاری کیتے 5,000 وظیفہ تے باقیاں دے وظیفے تھوڑے حضرت عبداللہ
بن عمر رضی اللہ تعالی جناب عمر دے لخت جگر نے شکایت لے کے آگے ابو جی مینوں سمجھ نہیں آئی مینوں گل دی سمجھ نہیں لگی ابو جی میں تہاڈا بیٹا تسی وقت دے خلیفہ ہو حسنین کریمین نو اللہ اکبر وظیفے زیادہ بدر دیوانے دے برابر میرا وظیفہ تھوڑا ابو جی سمجھ نہیں آئی بدر اندر حسنین بھی نہیں سن بدر اندر میں بھی نہیں سی پھر میرا وظیفہ تھوڑا کیوں حسنین دا وظیفہ بہتا کیوں اے نہیں کہندا حسنین دا وظیفہ گھٹاؤ مگر انج تے کرو نا میرا وظیفہ حسنین دے برابر کر چھڈو تے میری عمر فرماندی عبداللہ اج گل کیتی ہے دوبارہ انج دی گل نہیں کرنی حسنین دا مقابلہ نہ کریا کر حسنین دی برابری نہ کریا کر انہاں دا مقابلہ کیویں کر سکنا ہے ابو جی کیوں نہیں کر سکدا فرمایا جی حسنین دے برابری کرنی ہے تے پھر مینوں دس حسنین دی امی ورگی امی لے کے آ حسنین دے بابا ورگا بابا لے کے آ حسنین دی نانی ورگی نانی لے کے آ حسنین دے نانا ورگا نانا لے کے آ اللہ اکبر عبداللہ اج دے بعد کدی نہیں گل کرنی یار پیار نہیں تے اور کیے اے محبت نہیں تے اور کیے زیادہ پیار کرنا ہے نہ شہزادیاں نال محبت کرنی جویں صحابہ نال محبت کی دیے اے میرے نبی دی جوڑی بڑی پیاری تھی عظمت والی اوے جوڑ نہیں میرے نبی دے حسنین دا جوڑ نہیں میرے نبی دے حسنین دا سبب نہیں قلب دے قرار چین دا جوڑ نہیں میرے نبی دے حسنین دا بڑا پیار والا جملہ جے محبت تے اضافہ ہوئے گا ماں فاطمہ تے بابا مرتضی نانی خدیجہ تے نانا مصطفیٰ نانی خدیجہ تے نانا مصطفیٰ دسے آجی دسے آ نبی طریقہ رہن سین دا دسے آ نبی طریقہ رہن سین دا سبب نے قلب دے قرار چین دا جوڑ نہیں میرے نبی دے حسنین دا آخری بات تے میرا سلام ہے حضرات محترم جنہ پیار کیتا دنیا انہاں دے ترانے بول دیے جنہ دعوت رکھی اودوں بھی ذلیل ہوئے آج بھی ذلیل ہوندے پہنے حضرت حسین رضی اللہ تعالی دے قاتلین اودوں بھی لامتی سن آج بھی لامتی نے جنہ ظلم کیتا حضرت عطا رحمت اللہ تعالی علیہ فرماتے نے لوگوں حسنین نو برا نہ بولیا کرو مینوں یاد ہے ساڈے کم سایہ سی کوفے اندر جدوں حضرت حسین نو شہید کر دیتا گیا او دوڑدا آیا تے کہن لگا پتہ لگیا جے اج فاسق دا پتر فاسق قتل کر دیتا گیا معاذ اللہ استغفر اللہ حضرت علی دی توہین کی تھی جناب حسین رضی اللہ تعالی عنہما دی توہین کی تھی تے حضرت عطا فرماندے نے اسی اکھی ویکھیا اللہ نے آسمان تو دو چنگاریاں سٹیاں نے ایدیاں اکھاں تے پیاں تے ویندیاں لوکاں دے سامنے اکھاں تو انا ہو گیا بندہ نبینا ہو گیا بندہ حسنین دی دعوت وبال جان بن جائے گی میرے پیغمبر فرماتے جنہیں انہوں دعوت رکھی انہیں میرے نہ دعوت رکھی جنہیں میرے اہل بیت نہ دعوت رکھی او دا ٹھکانہ رب جہنم وچ بنا چھڈے گا انہاں نال پیار کرنا ہے عبید اللہ ابن زیاد نے حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے سر مبارک دی توہین کی تھی جدوں میں حسین نو شہید کر دیتا کوفیاں ظالما تے آپ دا سر مبارک لے کے چلے گئے گورنر ہاؤس دے اندر تے انہیں جناب ایک چھڑی ہاتھ اندر پکڑی ہے تے حضرت حسین دے اوٹھاں تے لاندا ہے حضرت حسین مل چھڑی دے اشارے کردا ہے حضرت انس رضی اللہ تعالی فرماتے نے ظالما نبی پاک دے نواسے دے اوٹھاں تے چھڑیاں نہ مار تینوں پتہ نہیں انہاں نواسیاں تے انہاں جناب ہوٹاں تے اللہ دے نبی بوسے دے کر دے سن پیار کر دے سن حیا کر نبی پاک دے نواسے دا حضرات محترم او دن گزریا جامع ترمذی وچ لکھیا جے عبید اللہ ابن زیاد ماریا گیا ایدی لاش نو کوفے دے اندر لے کے آئے لوگ جمع ہو گئے جم گھٹا لگ گیا تے راوی کہندے لوگ کہندے نہیں یار پیچھے ہٹو آ گیا کون آیا اگے جناب کالے رنگ دا آیا سپ آیا وہ ایدی آستین وچ داخل ہو گیا ایدے اوٹھاں تے ڈنگ مارن لگ گیا ایدے چہرے تے ڈنگ مارن لگ گیا میری جماعت دے بہت بڑے عالم دین ورنہ تفسیر احمد زیغم صاحب فدا اللہ فرماندے نے اللہ اکبر میری جماعت
جواب دے نامران میں دین انہاں کتاب لکھی ہے ہمیں حسین سے محبت کیوں ہے وہ دے اندر لکھ دے گے لوگوں میرا تصور کہندا ہے سب نالے ڈنگ ماردا ہوئے گا نالے کہندا ہوئے گا ظالما تو سی میرے حسین دے اونٹاں تے چھڑیاں ماردا اج دنیا دے سامنے تینوں عبرت دا نشان بناواں گا میں تھکنا تیری لاش تے میں لعنت پانا تیری لاش تے اللہ اکبر جنہاں حسین نال پیار کیتا انہاں دی عظمتاں دے ترانے لوکی پڑھدے نے تے جنہاں حسین نال عداوت رکھی او برباد ہو گئے ذلیل ہو گئے اللہ اکبر کل بھی ذلیل سن اج بھی ذلیل نے ساڈا موقف بھی سن لو ساڈے مسلک دی للکار تے پکار بھی سن لو اسی حسین والے اسی حسین نال پیار کرن والے اللہ دی قسم لوگو جنہ میرے حسین نو شہید کیتا ہے جنہ میرے حسین نو شہید کرن دا حکم دیتا ہے جنہ میرے حسین سے ظلم کرایا ہے جنہ میرے حسین سے ظلم ہون دے بعد جناب خوشیاں منایا نے اے سارے لعنتی نے انہاں تے میرے اللہ دی بھی لعنت ہے انہاں تے نبیاں دی بھی لعنت ہے انہاں تے فرشتیاں دی بھی لعنت ہے انہاں تے والناس اجمعین انہاں تے ساری دنیا دے لوگاں دی لعنت ہے اے کل بھی لعنتی سن اج بھی لعنتی نے اللہ انہاں دیاں قبراں جہنم دی اگ نال بھر دے اے بڑے گندے لوگ نے جنہاں میرے نبی دے نواسے تے ظلم کیتا ہے یاد رکھ حسین دا منکر حسین نال عداوت رکھن والا کل بھی لعنتی گزریا اج بھی لعنتی ہے تے حسین کل بھی زندہ باد سی حسین اج بھی زندہ باد ہے حسین کل بھی عظمت والا سی حسین اج بھی عظمت والا ہے کیوں نہ پھر نہ لفظاں تے گل مقام مور لاواں اللہ اکبر محبت ایک ترانہ تانوں سنا کے جاواں بولا کہ جو شہید کروائے برباد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے یاد رکھو سمندری آڑیو اسی وہ لوگ ہاں اگر کوئی ظالم اٹھ کے صدیق اکبر دی صداقت تے گل کرے گا پھر اسی صدیقی بن کے میدان چھاواں گے اگر کوئی فاروق اعظم دی عدالت تے گل کرے گا اسی فاروقی بن کے آواں گے کوئی ذوالنورین دی سخاوت تے حیا تے گل کرے گا اسی عثمانی بن کے آواں گے کوئی حیدر قرار دی شجاعت تے گل کرے گا اسی حیدری تے علوی بن کے آواں گے کوئی امیر معاویہ رضی اللہ تعالی عنہم دے جناب کردار تے شک کرے گا اسی صحابہ دے نوکر بن کے میدان چتراں گے کوئی جناب حسین تے جرا کرے گا اسی حسینی بن کے میدان چتراں گے بولا کہ جو شہید کروائے برباد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے خون ہے رسول کا تو بیٹا ہے بطول کا خون ہے رسول کا تو بیٹا ہے بطول کا نہیں کوئی جواب علی کے گلشتاں کے پھول کا نہیں کوئی جواب علی کے گلشتاں کے پھول کا دشمن رسول کو حسین سے اناد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین وہ جوان ہے جو قاری قرآن ہے حسین وہ جوان ہے جو قاری قرآن ہے صحابی رسول ہے نبی کا خاندان ہے صحابی رسول ہے نبی کا خاندان ہے صدیق عمر کا لاڈلا زمانے بھر کو یاد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین سچ کی گفتگو حسین حق کی جستجو حسین سچ کی گفتگو حسین حق کی جستجو حسین تیرا تذکرہ نگر نگر ہے چار سو حسین تیرا تذکرہ نگر نگر ہے چار سو پیار حسین کا میری ایمانی جائیداد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے آخری جملے اندر میرا موقف چھپے ہے میرا پیار چھپے ہے توجہ کرے آجے حسین نور عین ہے ہمارے دل کا چین ہے حسین نور عین ہے ہمارے دل کا چین ہے حسین پر میں کیا لکھوں حسین بس حسین ہے
حسین پر میں کیا لکھوں حسین بس حسین ہے حسین ہوں حسینیت سے دل میرا آباد ہے حسین ہوں حسینیت سے دل میرا آباد ہے حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا حضرات انہاں شہزادیاں نال پیار کرو گے انجام اچھا ہوئے گا جے عداوت رکھو گے انجام بڑا پیڑا ہوئے گا انہاں کوفیاں ظالماں نوں لعنت ایسی پئی ہے انہاں جدوں بھی مہمان بلائے نے انہاں صادقے ہی مارے انہاں ظالماں صادقے ہی مارے نے ویکھیا نہیں او مولا اسماعیل حنیہ رحمہ اللہ نو بلا کے مہمان بنا کے شہید کر دیتا ہے دعا کرو اللہ تعالی صحابہ اور اہل بیت اور تمام شہدائے اسلام دیاں اللہ تعالی قبراں نو جنت دا باغیچہ بنا دے اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین لیٹ ہو گئی بندے نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے کسی سے جو نہیں ہوتی وہ محنت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے کبھی سوچا بھی ہے تم نے کھلونے توڑنے والوں تمہارے خواب ہوتے ہیں حقیقت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر لا الہ الا اللہ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا اللہ جتنے مسلمان پریشان آنے سارے انہیں پریشانیاں دور فرما یا اللہ فلسطین کشمیر غزہ دے مظلوم مسلمانوں دی غیبی مدد فرما یا اللہ جتنے شہداء اسلام میں سارے دی مغفرت فرما درجات بلند فرما اور نہ اسماعیل شہید رحمہ اللہ دی قبر نو جنت دا باغیچہ بنا دے یا اللہ جتنے مسلمان دنیا چھڑ کے چلے گئے سارے اہل ایمان دیاں قبران جنت دا باغیچہ بنا اللہ جتنے مسلمان بیمار نے ہسپتال اندر گھراں اندر میری مجلس اندر اللہ تو سارے نو صحت کامل عاجلہ عطا فرما مولانا امان اللہ خان صاحب نو مکمل صحت عطا فرما یا اللہ جتنے مسلمان بھائی یاسین عبداللہ کے سالے تشریف لے آئے انہوں نے مکمل صحت عطا فرما دے یا اللہ جنہ پائیاں نے دس انداز نال بھی محنت کاوش کی اج دے پروگرام واسطے انہاں دیاں کاوشاں قبول فرما ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار رب ارحمهما كما ربياني صغيرا رضيت بالله ربا وبالاسلام دينا وبمحمد نبيا ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين.